ہاں جی۔ السلام علیکم جی۔ ہیلو۔ بھائی، کی حال ہے؟ ہیلو۔ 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 ماما، کی حال ہے؟ ہیلو۔ ہاں جی۔ ہاں۔ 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 10 کو ہزار۔ 10 ہزار۔ گڈی بنا لے۔ ہاں۔ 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 ہاں، تے مڑ باقی خرچہ وی تاں ہوندا ہے نا۔ خیر ہے، کوئی نہیں، جڑانوالے جاونا ہے نا۔ ٹھیک ہے، کوئی نہیں۔ ہاں۔ ٹھیک۔ ٹھیک ہے، مہربانی بھائی۔ ایویں کوئی ساڈا پائی تے نہ پھردا رہے نا جی۔ سمجھے نا جی؟ نواب، توں بڑا وگڑ گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، میں تہاڈا اپنا ثمر بھروانہ، تساں ویکھ رہے ہو یوٹیوب چینل ثمر بھروانہ آفیشل۔ پنجابی ماں بولی۔ یار، میرے نال جیہڑا فنکار، انہاں دا نام ہے محمد خان چانن۔ محمد خان چانن اک عظیم فنکار ہے۔ محمد خان چانن دے اندر اک ایکٹر ہی موجود ہے، اداکار وی ہن، شاعر وی ہن، تے ٹک ٹاک سٹار وی ہن۔ اج کل ڈرامے چ وی کم کر رہے ہن، مت ڈرامے چ وی انہاں the role ہے۔ میرے جیہڑے مزاحیہ ڈرامے آ رہے ہن، انہاں دے وچ وی، ساریاں دے وچ انہاں دا کردار نمایاں ہے۔ انہاں دا پہلا پروگرام میرے چینل تے آیا، ڈاکٹر ٹنڈا، جس دے وچ مریض ہن تے چونسا ڈاکٹر، بطور ڈاکٹر ٹنڈا ہے۔ دوسرا پروگرام میرا چینل تے آیا چٹکی چانن دی، جس دے وچ انہاں ہیرو دا کردار ادا کیتا ہے۔ اور بہت اچھا لوکاں، دوستاں، بھائیاں نے پسند کیتا پروگرام نوں۔ تیسرا پروگرام انہاں دا آیا ہے میرے چینل تے کبڈی۔ چونسا با مقابلہ چانن کبڈی ہے۔ تساں سارے بھراواں لائیو چینل تے ویکھیا ہوسی۔ کبڈی وی بہت اچھے رنگ وچ انہاں جیہڑے کھیڈی ہے۔ تے مہربانی جی نوید اللہ صاحب، وعلیکم السلام، شکر گزار جی۔ وسیم ڈاک صاحب، وعلیکم السلام جی۔ فیاض حسین، وعلیکم السلام۔ زندگی ہووے جی سارے بھراواں دی۔ تے جیہڑا وچوں ہو گئی ہے غیر حاضری، غیر حاضریاں بلکہ ہو گئی ہن، انہاں واسطے معذرت خواہ ہاں۔ تے اگر بھائیاں دا تعاون جاری رہیا تے انشاءاللہ لائیو پروگرام پھر شروع کر دتا۔ تے کل رات وا سنگر وی بلا رہے ہیں، تہاڈا جیہڑا ہے سنگر وی تہانوں سنواواں گے۔ تے محمد خان چانن میرے نال پروگرام میں شامل رہسی۔ تے ہور وی اچھے اچھے فنکاراں نال تہاڈا جناب عالی تعارف کراواں گے۔ تے ملک شوکت صاحب، ملک شوکت جی مہربانی۔ محمد زمان جگنو، محمد زمان جگنو صاحب، اپنا مہر صدام حسین سیال، سیال رائٹس والے دی طرفوں سلام محمد زمان جگنو نوں۔ وسیم ڈاک صاحب، 3 دن کے لیے گیا ہوا، کیا ہوا تھا؟ بھائی وسیم، شادیاں ہن برادری دیاں تے دوستاں دیاں، انہاں دی وجہ توں میں اتھے گھر نہیں رہیا تے نہ لائیو پروگرام چلا سکیا۔ اوہدی واسطے معذرت خواہ ہاں جی۔ تے کجھ تہاڈا وی جیہڑا ہے نا تعاون گھٹدا نظر آ رہیا مینوں، میں کہ شاید ساڈا لائیو پروگرام پسند نہیں کریندے تے اسی بند ہی کر دئیے۔ لیکن کجھ دوستاں دے بار بار اصرار تے میں مڑ اک واری کوشش کیتی ہے بھئی چلو شروع کر دینے آں، ویہنے آں کی بندا ہے۔ ایہہ سارے، ایہہ ٹیم ورک ہوندا ہے جی، سارے بھائیاں دے تعاون نال ایہہ جیہے پروگرام چلدے نیں۔ تے تساں انشاءاللہ میرا ساتھ دیسو تے میں لائیو پروگرام چلاندا رہساں۔ جی ظفر عباس، وعلیکم السلام جی ظفر عباس صاحب۔ یہ سب تمہارا کرم ہے آقا کہ بات اب تک بنی ہوئی ہے۔ میں اس کرم کے کہاں تھا قابل، حضور کی بندہ پروری ہے۔ اچے بول خدا نوں نہیں بھاندے۔ جی ہاں۔ پیا آہداں عاجزی نال اے۔ جی۔ سدا وسدے ویکھ کے گھر شوہدے، لوں الیندن آن کنگال۔ ہاں، کیا بات ہے۔ جی رانا امان اللہ جوئیہ صاحب، شکریہ۔ وعلیکم السلام۔ اچے بول خدا نوں نہیں بھاندے، پیا آہداں عاجزی نال اے۔ جی ہاں۔ جو سدا وسدے ویکھ کے گھر شوہدے، لوں الیندن آن کنگال اے۔ ہے دنیا فانی، ثمر بنا گئے لجپال تے راٹھ مثال اے۔ جی۔ جو بندے سر دے چھڈدن سجناں دا، ہک بھرن نہ دیندن وال اے۔ کیا بات ہے۔ وعلیکم السلام جی خان بیگ مخلص سویا صاحب، جی آیاں نوں۔ ساجد علی زاہد لڑکا صاحب، وعلیکم السلام۔ بہت شکریہ جناب خان بیگ مخلص سویا صاحب آف سوئی وینس ہال سیٹل کراچی۔ تے فنی کلپ جیہڑا ساڈا آیا ہے، کبڈی چونسہ بمقابلہ چانن، اوہدے بارے وی کمنٹ کریسو کہ کیسا لگا ہے۔ تے مخلص سویا صاحب دی طرفوں اپنا چانن سلام ہووے۔ وعلیکم السلام سویا صاحب، وعلیکم السلام جناب۔ محبتاں جی بھائیاں دیاں۔ آہندا رسی نہ پیا تیریاں راہاں تے میں دینہہ رات کھلوندیاں وتنا۔ وسیم ڈب صاحب، تہاڈی مہربانی ہے جی، تساں سانوں دعاواں چ یاد رکھیا۔ وسیم ڈب صاحب آہدن، اللہ پاک تہاڈے چینل نوں دن دونی تے رات چگنی ترقی دے۔ آمین جی، آمین۔ بہت شکریہ جی بھائی جان۔ رانا امان اللہ جوئیہ صاحب آہدن بھئی کیا بات چانن دی۔ مہربانی رانا صاحب، بڑی شفقت جناب۔ جی ملک شوکت صاحب شکریہ جی، مخلص سویا صاحب، اللہ پاک تہانوں وی سلامت رکھے، تا دیر آباد رہو تے وسدے رہو تے جوانیاں مانو۔ رسی نہ پیا، محمد زمان جگنو صاحب شکریہ۔ رسی نہ پیا تیریاں راہاں تے میں دینہہ رات کھلوندیاں وتنا ہے۔ ہاں۔ پریں میں سرکار دے در اقدس تے لتھے ابھرے ڈھوندیاں وتنا ہے۔ کیا بات ہے سر جی۔ تے چانن آہندا ہے بھائی، تیتھوں نکھڑ کے میں گھر باہے نہیں رہنا۔ ہاں۔ گھر باہے نہیں رہنا، چلو گزر تاں ہوندیاں وتنا ہے۔ تے تینوں سمارو چانج ولول نہ لبھسن، توں وی نکھڑ کے روندیاں وتنا ہے۔ کیا بات ہے سر جی، کیا بات۔ مہربانی جی۔ کبڈی پروگرام چنگا ہئی، وسیم ڈب صاحب آہدن۔ مہربانی جناب، تساں پروگرام نوں پسند کیتا۔ مخلص آہدن، استاد جی، چونسے تے چانن دا کبڈی مقابلہ بہت سوہنا پروگرام۔ مہربانی سویا صاحب۔ بہت شکریہ مخلص سویا صاحب، چانن شکریہ ادا کر رہے ہیں تہاڈا، ساریاں بھائیاں دا تے وسیم ڈب صاحب مہربانیاں۔ ملک شوکت صاحب شکریہ جی۔ آہندا ہے، میرے چلدا ای ملک اشاریاں تے، جداں بخت دے ہان ہلارے۔ جی۔ جداں بخت ہوون اداں مڑ جیویں جیویں کیتی جے وی وے۔ اشارہ۔ خلقت اونجے اونجے مگرے مگرے لگی آندی ہے۔ جی بے شک جی، بے شک۔ چانن صاحب، اللہ تعالیٰ ہر کہیں نوں ایہہ وقت وکھائیندا ہے۔ بالکل جی، بالکل۔ آہندا ہے، میرے چلدا ای ملک اشاریاں تے، جداں بخت دے ہان ہلارے۔ اداں ہوندا کی آئی؟ جی۔ آہندا ہے، اداں توں بندہ فٹ توں کر لینا اوں، آپوں ڈاڈھیاں نال بلارے۔ کیا بات ہے سر جی۔ میرے چلدا ای ملک اشاریاں تے، جداں بخت دے ہان ہلارے، اداں توں بندہ فٹ توں کر لینا اوں، آپوں ڈاڈھیاں نال بلارے۔ آہندا ہے، ٹھیک ہے، اداں تاں میرے چلدا ای ملک اشاریاں تے، تے اداں توں پھر میرے سر تے، میری فٹ توں آپوں ڈاڈھیاں نال بلارے کر لینا اوں۔ لیکن یاد رکھیں، رکھیں یاد مثال وڈیریاں دی، جو اٹھا کدی نوں ویر وسارے۔ آہدا ہے، بندے پھڑ نہ سکدے ہوون تاں ڈھڈ اچ کاوڑیں لئی ودے رہندے ہن۔ بالکل۔ ہاں، رکھیں یاد مثال وڈیریاں دی، جو اٹھاں کدی نوں ویر وسارے، تے میں کے تائیں تیریاں دشمناں دی او دیساں تلیاں ہیٹھ انگارے۔ کیا بات ہے سر جی، کیا بات ہے۔ مہربانی جی محمد خان چانن صاحب۔ آہندا لتھے مگروں فکر الحمدللہ، ہن پھبیاں میں ہن رچیاں۔ لتھے مگروں فکر الحمدللہ، ہن پھبیاں میں ہن رچیاں۔ سکھ ویکھن بہوں پیا اوکھیاں، کیتا اے مینوں قول قرار دے کچیاں۔ کیا بات ہے۔ تے چنگے لگدے ثمر ہن بخت ہوندے۔ جی ہاں۔ اے وی سچ فرمایا اے سچیاں، میں شکر اے نکھڑ کے مویا نہیں، اللہ جاندا ای ذرے توں بچیاں۔ کیا بات ہے جی، کیا بات ہے، اللہ جاندا ہے ذرے توں بچیاں۔ جی مہربانی نواب صدام حسین سیال صاحب، سیال 664 والے، شکر گزار جناب دے تساں ٹائم دتا۔ نواب علی حیدر سیال جی، وعلیکم السلام۔ شکریہ جناب نواب علی حیدر سیال صاحب۔ سناؤ جی، خیر خیریت نال ہو؟ اج کل لاہور ہو جی یا گھر آئے ہو؟ جی ملک شوکت صاحب، تساں وی جیو۔ کنڈ ویکھ کے ٹردیاں سجناں دی، انج ثمر ٹنگی گئیاں اکھیں۔ ہاں۔ کئی جسم تے پلتی آونی ہائی، مڈھوں دشمنی تھی گئیاں اکھیں۔ تے لکھ شکر اے جو چن بدنام نہ ہویا۔ جی۔ ہنجوں نال بھری گئیاں اکھیں۔ اکھیں تے بن صابر اوکھے لہو دے گھٹ وچ آخر پی گئیاں اکھیں۔ کیا بات ہے سر جی، کیا بات۔ بہت شکریہ جی۔ اسیں آپے ہی پھپھڑے تے وت آپے ہی سک گئے۔ جیویں بل اچ بوٹے لئی دے۔ تے سکے چلدن دل دیاں ریاستاں تے، تیری اج کل اکھ سرمئی دے۔ اور ہکو ترکہ ہن کائنات اچ لگدے، میرے دل مجبور نشئی دے۔ ساری زندگی ثمر ارمان نہ مکے، تیری خواب اچ ونگ ترٹ پئی دے۔ کیا بات ہے۔ مہربانی جی مخلص سوہیا صاحب، محمد زمان جگنو صاحب جی، بھائی غلام عباس صاحب، نواب علی حیدر سیال جی، شکریہ۔ اچھا، نواب علی حیدر سیال صاحب لاہور، اللہ پاک تہانوں اپنی حفظ و امان وچ رکھے۔ تے نواب علی حیدر سیال دی طرفوں چانن صاحب سلام۔ وعلیکم السلام جناب صاحب، نواب صاحب، وعلیکم السلام۔ مینوں بخت دی پھٹ توں بھل گیا ہیں، نشہ ہو گیا سنگت دے وگ دا۔ اتوں مخلص اندر دے کھوٹے، اج کل پکا سجن روٹین ای جگ دا۔ جگ دا۔ آہندا ہے، میری مت ای خود تحقیق کریں، ونج ہک ہک ویکھ لئیں پگ دا۔ پگ دا۔ جو اتوں ثمر شریفاں وانگ ہوندے، لئیں ویکھ مہاندرا ٹھگ دا۔ کیا بات ہے بھائی، کیا بات۔ بہت شکریہ جی۔ تے صلہ منگیا ہے ثمر غلامیاں دا، حق منگیا ہے دے سردار۔ جی۔ میرا ضامن اوکھیاں گھڑیاں دا، ڈھل لا نہیں ضامنی تار۔ اور تیری فوج اداس ہئی اپڑن کر، کدے رجھ گیا ہیں سالار۔ منگے کوئی جس ٹائم چکا چھڈدن، ہر حال شریف ادھار۔ ادھار۔ جی۔ جی، اے میں اپنا محمد خان چانن صاحب وسیم ڈب ہوراں دی ایک فرمائش ہے، میں پوری کر لئیں تے پھر جی، تہاڈے ول لے چلنے آں مائیک نوں۔ جی بھائی محمد وسیم ڈب صاحب دی فرمائش تے دوہڑا حاضر خدمت ہے کہ دکھ ثمر سنبھلدیاں گل پئے گئے، اسیں جھب رنگ روپ وٹا گئے۔ کیا بات۔ کجھ اودراں وال سفید چا کیتے تے کجھ روسے کمر نوا گئے۔ ہو ٹائم توں پہنچ ضعیف گیا سے، بس چہرے ہی رنگ بدلا گئے۔ گھن بن کے الڑ جوانی نوں، افسوس انیندرے کھا گئے۔ کیا بات ہے۔ بہت شکریہ جی۔ محمد خان چانن صاحب کجھ آکھنا چاہندے آ؟ جی استاد جی، دوہڑا میں آکھوں بھئی میرا پسند دا بڑا دوہڑا جی۔ جیو۔ بھئی ہچھا نیاں تے غربت جو اساں کیڑیاں تے۔ ہچھا نیاں تے غربت اساں کیڑیاں تے، جو ننگے نیترے شرم دی وائی آ۔ شاباش۔ پئے گئی تاں وت کے صرفہ اے، ہتھ مار جہان ہسائی آ۔ ہسائی آ۔ تے کسے وسدے گھر دی چوکھٹ توں مل اپنی عزت دا پائی آ، آ تاج سوا کوئی رات رہندے، پورا شہر پئی ازمائی آ۔ واہ، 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 واہ۔ اور لج پالنی اوکھیاں گھڑیاں وچ چنگے خون دی اے تاثیر اے۔ جی۔ شالا ہر دے ثمر حلال دے ہوون، ہوندے سجن بڑی جاگیر اے۔ بے شک جی۔ تے دانا کئی گلاں توں چک نہیں گئے، فرما گیا کوئی راہگیر اے، جو جتھے لگدے چار حلالی ہوون، کائنات وچ وڈڑ امیر اے۔ کیا بات ہے سر جی، کیا بات۔ جی شکریہ وسیم ڈب صاحب، مخلص سویا صاحب، مہربانیاں جی سارے بھراواں دیاں جیہڑے پروگرام لائیو سماعت فرما رہے ہن۔ تے آ کی ہو گیا؟ ٹھیک ہو گیا۔ آہدا نمہوں لڑدا ثمر چھڑینا رب تے، آپے بوہڑ یا تار چھڑیسن۔ بندے بختاں آلن، ہو سکدا ہے میری نسل سنوار چھڑیسن۔ تے ویسے آہندا ہے میں لڑ وی پواں تاں میرے ورگے تاں انہاں نوں لکھ لبھ پوسن۔ بے شک جی، بے شک۔ جے مینوں سجن وسار چھڑیسن تاں بر تھوڑا ہے میں ایندی چادر دا، مینوں اودھراں مار چھڑیسن۔ کیا بات ہے سر جی، کیا بات ہے۔ بہت شکریہ۔ کدے گھتوں ایں میریاں اکھیاں نوں، اے تاں مر ویسن گھبری کے۔ ہاں۔ کدے گھتوں میریاں اکھیاں نوں، اے تاں مر ویسن گھبری کے۔ ہویا انہاں دے نال جہان ہوندا، پچھے میں کی کرنا جی کے۔ تے توں تاں پار نوں ثمر اروار دا واسی پیا وینا بن ستری کے۔ اللہ حافظ کفن ملوٹے وچ، آپے سائیں ویساں دفنی کے۔ کیا بات ہے سر، کیا۔ ہاں، چھڑے آپ تاں نہ گئے وطناں تے۔ وطناں توں، چھڑے آپ تاں نہ گئے، زندگی دے سکھ سر توں وار کے وگ گئے۔ ہاں۔ میں ثمر آئی دھکیاں نال بنائی، او سنگت وسار کے وگ گئے۔ وگ گئے۔ پر گلہ بندا ہے، ہاں، کنڈ پچھوں سجناں دا۔ جی ہاں۔ بس چنگے وقت گزار کے وگ گئے۔ وگ گئے۔ پچھوں باہیں دیاں کوکاں سندے گئے تے کناں سناں اچ مار کے وگ گئے۔ کیا بات ہے جی، کیا بات۔ بہت شکریہ جی مخلص سویا صاحب، ملک شوکت صاحب تے باقی سارے بھراواں دا۔ تے پردیس نوں تیلی کھرٹ کے لا، اللہ مالک ڈنگ پرتیندئی۔ جی ہاں۔ او پردیس نوں تیلی کھرٹ کے لا، اللہ مالک ڈنگ پرتیندئی۔ تے تیری بانہہ دے نرم سرانے نوں بندہ ہک بہوں یاد کریندے۔ کیا بات ہے سر۔ جیندی سنج کر آیا ایں ثمر او لگدا، ٹھڈے ساہ ہر وقت بھریندے۔ دوئے سال دا سر تے باہیں رکھ کے میرا لڑھ گیا وطن سدیندے۔ کیا بات ہے سر، کیا۔ مہربانی جی منظر باٹا صاحب، چلتا پھرتا ٹی وی والے۔ اللہ تہانوں پردیساں دے وچ تے اپنی حفظ و امان وچ رکھے۔ وعلیکم السلام منظر باٹا صاحب، مخلص سویا صاحب، شکر گزار تہاڈے۔ خان بیگ مخلص سویا میرا شاگرد ہے، بڑا تابعدار شاگرد ہے۔ جی، جی۔ تے فوج دا جوان ہے، پاک فوج دا۔ تے سوئی وینس اڈا ہے جی جھنگ گوجرہ روڈ تے۔ جی، جی۔ اوہدے نال سوئی وینس پنڈ ہے، انہاں دا اپنا پنڈ ہے جی۔ سوئی وینس دے سوئی ہن۔ اللہ پاک انہاں نوں دن دگنی رات چگنی ترقی دیوے تے سلامت رکھے۔ نواب علی حیدر سیال جی، شکریہ۔ نواب علی حیدر سیال صاحب، سنیا کوئی اللہ دتہ ندیم ہوراں دی شادی ہے، اوہدے تہانوں پتہ ہے؟ حالات دی وجہ توں آئی کدی نہیں میرے متھے تے اج تائیں تریلی۔ اے حالات دی وجہ توں آئی کدی نہیں میرے متھے تے اج تائیں تریلی۔ تریلی۔ بھاویں غربت ہے تاں وی پن لیساں اوئے تیرے قدم۔ کیا بات ہے۔ بھاویں غربت ہے تاں وی پن لیساں تیرے قدماں کان چنبیلی۔ اور ڈینہہ رات سدیندی اجڑ گئی سک دی ویران حویلی۔ او نہیں رہے تاں ایہہ وی نہیں رہنے، اوراں وگ گیا سمر دا بیلی۔ کیا بات ہے۔ اچھا، اللہ دتے ندیم دے بیٹے دی شادی ہے۔ اللہ خیر کرے جی۔ جی، عبیداللہ سگل صاحب آف 245 جھوک سگلاں، مہربانی جی عبیداللہ سگل صاحب۔ تابعدار ہاں جی مخلص سویا صاحب۔ اے مخلص سویا صاحب، نسلاں دا فرق ضرور ہوندا ہے۔ ہاں۔ ہن اثر جنے دیاں رگاں۔ پک ہو گئے جدن دھرو کیتا ہے کسے اوپری نسل دے ٹھگاں۔ جو کر اپنے زان جنہاں دیاں میں نیاں بنھن کدوکیاں لگاں۔ انہاں ترکلوں پائے کے بھرم دیاں سروں او چا سٹیاں پگاں۔ کیا بات ہے۔ جی عبیداللہ سگل صاحب تابعدار۔ ارے میرے کملے دل تے یار لکھی گئے تیرے جملے لاپرواہی دے۔ جی منظر شاہ جی، مہربانی جی، منظر عباس شاہ صاحب۔ پیر منظر عباس شاہ صاحب، شکر گزار ہاں جی، اللہ پاک دا شکر ہے، بالکل ٹھیک ٹھاک ہیں۔ تساں اپنی سناؤ۔ میرے کملے دل تے یار لکھی گئے تیرے جملے لاپرواہی دے۔ اور چنگے دتے نی دین حیاتیاں نی ساری زندگی دی چنگیائی دے۔ تیتھوں دولت مند میتھے مکدے ہی نہیں، ایہے لفظ ہن پھٹدیاں ماہی دے۔ ہاں۔ اسے دینہہ توں جگر تے ورم ہو گئے، نت ڈکھدن پھٹ تنہائی۔ ہائے، کیا بات ہے، کیا بات ہے۔ جی عبیداللہ سگل صاحب، عرفان خان بلوچ صاحب، وعلیکم السلام۔ بھاویں میں تن چار دن جیہڑا ہے لائیو پروگرام نہیں وی کیتا، تے میرے بھراواں، میرے دوستاں، میرے چاہن آلیاں مینوں بھلایا نہیں، اس گل دا مینوں پتہ لگ گیا کہ یا ہی میں لائیو آیا، میرے سارے جیہڑے ہن بھائی، او آ گئے لائیو اس ٹائم۔ تے انشاءاللہ لائیو پروگرام شروع کر دتا ہے تے کل توں کوئی نہ کوئی سنگر وی ہوسی جی ہر رات انشاءاللہ۔ فیر اک واری لائن لا دتی ہے سنگراں دی۔ تے میتھے آسنگ ٹرن پھرن دی کائی نہیں، ہتھ نپ کے نال رلا لے۔ جو آئے شوہر دا شوہر شریکاں دے، چوں بندیاں چ ٹور بنا لے۔ تے سرکار اے گھنگریاں ڈھاندیاں نہیں، میتھوں سمر مسیت چوا لے۔ تیتھے آخر سائے جیہا مل بھریا اے، اللہ واسطے بھرم بچا لے۔ جی عرفان خان بلوچ صاحب، کجھ شادیاں ہن تے انہاں دی وجہ توں ٹائم نہیں ملیا۔ نواب علی حیدر سیال صاحب، شکریہ۔ تے تساں سارے بھرا میرے نال رہسو تے انشاءاللہ لائیو پروگرام چلدا رہسی۔ آہندا ہے، میری سیت جناب دی اکھ وانگوں اگھلا اگھلا کے سم گئی۔ میری سیت جناب دی اکھ وانگوں اگھلا اگھلا کے سم گئی۔ تیری اودر سمر دے زخماں تے کر یکدم لون دا کم گئی۔ تے مڑ کائی وچ پردیس دے روندیاں نبھ گئی۔ کائی رات دلیلاں چ دھم گئی۔ زنگ کھا گئی گھر دیاں جندریاں نوں، ڈبھ کڑمی چلھیاں چ جم گئی۔ بہت شکریہ محمد خان چانن صاحب جی۔ محمد خان چانن صاحب، ٹائم آپ کا ہے، آپ کچھ فرما دیں۔ استاد محترم، استاد غلام شبیر جناب تشریف فرما۔ استاد جی، دوہڑا ہے بھئی، تینوں جیویں کوئی آہدا من لینا۔ واہ واہ۔ جو بندے کوڑن کوڑ مریندن۔ شاباش۔ جو تینوں مینوں کٹھیاں ویکھ نہیں سکدے، جو گلاں پھوڑن کان کریندن۔ ہاں یار۔ تے او کدے گیا ہئی جے اتھے جند دینا ہوں۔ شاباش۔ طعنے بال وی زلفی دیندن، بندہ سجن توں پھٹ کے مردا نہیں، یا اتلے مار گھتیندن۔ واہ، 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 واہ۔ ایہہ کی بن؟